پنجابی کہندے نیں، ٹانگا آ گیا، کچہریوں خالی، تے سجناں نوں قید بولی۔ سدھی جیہی گل۔ اچھا، ہن کچہریوں، ایہہ تے رمز اے سرکار دربار دی، جتھوں کوئی نیاں انصاف ملنا، جنہاں دا کوئی بھار اے، جنہاں دا کوئی وچار اے، جنہاں دی گل دے اثر نیں، اوس دربار دے وچ یا اوہ جیہڑے سرکار دے وڈیار نیں، جیہڑے اہلکار نیں، جیہڑے پورے پورے اداریاں نوں چلاندے نیں، افسرشاہی جیہنوں اسیں کہندے آں، بیوروکریسی کہندے آں، اوہناں دا پنجابی بارے کی ویہار اے؟ اوہ پنجاب نال اور پنجابیت نال یا پنجابی لوکاں نال، پنجابی بولی دے نال اوہناں دا اوور آل کی ویہار اے؟ کی اوہناں ولوں، اوہناں دیاں کتھے کتھے حداں شروع ہوندیاں نیں، اوہناں دے کی کی ہتھ وس اے؟ ایہدے اتے اسیں اج وچار رکھے آ۔ ساڈے کول دو ریجنل ہیڈ نیں، وفاقی محتسب پاکستان دے جناب، جو پہلے ریلوے دے وی مطلب وڈیار، ریٹائر ہوئے نیں، پنجابی دے بہت اگھے سوجھوان نیں، کہانی کار نیں، لیکھک نیں۔ پنجابی دی جھولی بھری، بہت سارے وڈے ناولاں دے ترجمے نال سفرنامے لکھے۔ سو ساڈے لئی مان یوگ ہستی جناب حمید رازی صاحب تہاڈیاں تاڑیاں چ تشریف لیاؤندے نیں۔ اوہناں نوں کہواں گے کہ اوہ ایز اے پینلسٹ تشریف لیاؤن۔ ایسے طرح فخر چیمہ، ساڈا پرانا جگر، پرانا آڑی، جدوں اسیں لاہور دے وچ 91، 2، 3 چ پنجابی واسطے لکھن پڑھن دی گلاں ہوئیاں تے اوس دھارے دے وچ جنہاں دا شمار سی، فیر خبراں ایہناں نے پڑھیاں، میڈیا کیتا۔ وکیلا تیری پہلی پیشی یار چھٹی۔ سو ساڈیاں تے نت پیشیاں ای نیں، لیکن جیہڑے پیشکار نیں، وڈیار نیں، اوہناں دے کی معاملے نیں؟ سو میرا خیال اے کہ مدعے دے اتے آؤندے آں سدھے۔ تے تسیں، میرا خیال، رازی صاحب، تسیں ای گل نوں تھوڑا جیہا ٹورو کہ پلیز ذرا بیٹھ جاؤ۔ کسے طرح دا کوئی، بڑی اہم گل اے۔ اسیں اس توں بعد اسیں تھوڑا جیہا وقفہ وی لواں گے نال۔ پلیز ذرا ٹک کے بہہ جاؤ۔ حمید رازی صاحب، اس مدعے دے اتے پہلے ای سدھی گل، تسیں اپنا وچار رکھو کہ کی ویہار اے افسرشاہی دا پنجابی اور پنجاب دے نال اور پنجابیت دے نال، ایہدے اتے کوئی۔ 1849 جدوں پنجاب اتے انگریزاں دا قبضہ ہویا۔ یار چپ کرو پلیز۔ اور ایہہ قبضہ ایسے نہیں ہو گیا کہ جی انگریز آئے اور اوہناں نے آ کے تے ایتھے اس دھرتی تے آ کے جیہڑا اوہناں نے قابو کر لیا۔ اس باقاعدہ جنگاں ہوئیاں اور جنگاں وچ جیہڑی بڑی جنگ سی، اوہ سی چلیانوالے دے مقام تے، جیہدے وچ پنجابی فوج جیہڑی اے، ہن اوہ ضلع منڈی بہاؤالدین چ، کسے زمانے چ، اس زمانے ضلع گجرات چ ہوندی سی۔ تے چلیانوالہ چ اوہناں دا پورا اوہ گوریاں دا قبرستان وی اے۔ اوہ جتھے اوہناں دی گنتری ویکھ کے تہانوں اندازہ اسیں کر سکدے آں کہ جی ایہہ جیہڑی جنگ اے اوہ کس لیول دی سی جیہڑا۔ اور کنے انگریز پنجابیاں مارے اوتھے۔ جی، جی۔ تے اس توں پہلے اسیں اگر گل کریے، کیونکہ اسیں زبان دے حوالے نال گل کرنی اے، میں بہت اوہدی جیہڑی جنگ اے، اوہ تے میرا موضوع نہیں اے۔ رنجیت سنگھ دے زمانے جیہڑی سرکاری درباری زبان سی، اوہ فارسی سی۔ لیکن ایہہ ضرور اے کہ جی جیہڑی تہاڈی انفارمل زبان سی یا غیر رسمی، اوہ ظاہر اے پنجابی سی جیہڑا سی۔ اگلا جیہڑا اک بڑا جیہڑا پوائنٹ آندا اے تاریخ وچ، اوہ اے 1857 دی جنگ آزادی، جیہدے چ احمد خان کھرل اور اس طرح دے دوجے جیہڑے سورمے نیں اوہ لڑے اور پنجاب دے مختلف شہراں جیہڑا اک ریزسٹنس جیہڑی اے اوہ سامنے آئی۔ شور نہیں مچایا۔ جیہڑا میں ذکر کر رہیا آں، اگر اوہدی بہت زیادہ تفصیل کسے نے جاننی اے۔ اگلا اک جیہڑا واقعہ اوہ بہت میں سمجھدا کہ برصغیر دے لحاظ نال اک بڑا واقعہ اے، اوہ اے کہ جی 1858 جیہڑا اے اوہ اقتدار ایسٹ انڈیا کمپنی توں کھوہ لیا گیا اور تاج برطانیہ کول ڈائریکٹ جیہڑا اے اوہ چلی گئی حکمرانی جیہڑا اے۔ اور قانونی طور تے 1872 تے اس ایسٹ انڈیا کمپنی نوں جیہڑا اے اوہ بین کر دتا گیا۔ 60 دا جیہڑا دہاکا اے، اج توں 160 سال پہلے، اور ساڈے موضوع دے لحاظ نال افضل ساحل صاحب بڑا امپورٹنٹ اے۔ اور مینوں افسوس اے میرا اور چیمہ صاحب دا دوناں دا تعلق جیہڑا ہے اوہ کھٹڑ گورنمنٹ نال ہے۔ تے میں ایکسپیکٹ کر رہیا ساں کہ پنجاب دے لوک آن گے، جیہڑے پنجاب چ لوک اس وقت سرو کر رہے نیں، جنہاں دے تسیں ناں وی دتے سی۔ بالکل۔ تے میں سوچ رہیا سی کہ اوہ آن گے تے اسیں اوہناں دے سامنے وی گل کراں گے۔ اوہ زیادہ امپورٹنٹ ایہہ سی کہ جی اوہ کی کہندے نیں جیہڑا۔ بالکل۔ That was the very important. سو اج توں 160 سال پہلے پنجاب دی بیوروکریسی دے سامنے سوال رکھیا گیا کہ جی تسیں دسو پنجاب چ کیہڑی سرکاری زبان ہونی چاہیدی ہے؟ تے میں سمجھدا کہ بڑا اک اہم پوائنٹ سی۔ ایہہ کیہڑا سن سی؟ ایہہ جی 1862۔ ہن، اچھا، 1862۔ جی، جی۔ سر رابرٹ منٹگمری جیہڑا اس وقت جوڈیشل کمشنر سی، اوہنے سارے صوبے دے جنے کمشنر سی، ڈپٹی کمشنر سی، اوہناں نوں ایہہ خط لکھیا کہ جی دسو کہ پنجاب چ سرکاری زبان کیہڑی ہونی چاہیدی ہے۔ میں سمجھدا اک بڑا اک اہم سوال سی۔ تے جیہڑا ہے اوہ تن طرح دے اوہدے جواب آئے۔ اک تے جواب اوہ سی جیہدے چوں مینوں لگدا ہے کہ جنہاں لوکاں نے جواب دتا اوہدے چوں اوہناں دی کم علمی جیہڑی ہے اوہ ظاہر ہوندی ہے، جیہڑا ڈپٹی کمشنر سی، کہ اوہناں نے کہیا جی ایہہ پنجابی تے اردو تے تقریباً اک ہی ہے، اور اردو جیہڑی ہے تے پنجابی دی اک ریفائنڈ فارم ہے۔ کجھاں نے اوہدے نال فارسی نوں وی جوڑ دتا جیہڑا جی۔ دوجی کیٹیگری اوہ سی جنہاں نے کہیا کہ جی نہیں، ایتھے اردو ہونی چاہیدی ہے۔ تیسری جیہڑی کیٹیگری سی، اوہناں نے کہیا کہ جی نہیں، ایتھے تے پنجابی ہونی چاہیدی ہے۔ اور اوہدے چ جیہڑا اک بڑا ناں ہے، اوہ رابرٹ کرسٹ دا ہے، جیہنے کسے ضلعے چ میرا خیال ڈپٹی کمشنر سی۔ اوہنے بڑا ایکسپریسلی اور کہیا کہ جی نہیں، پنجاب دی جیہڑی زبان ہے، اوہ تے پنجابی ہی ہونی چاہیدی ہے۔ تے کجھ سالاں بعد جیہڑا ہے، اس طرح دی بڑی جیہڑی توانا آواز سی، اوہ شاہ پور دے ڈپٹی کمشنر جے ولسن دی سی، جنہے بہت ببانگِ دل کہیا کہ جی پنجاب جیہڑا ہے، اگر کوئی زبان ہو سکدی ہے تے اوہ پنجابی ہی ہو سکدی ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ اچھا، میں گل کر رہیا سی کہ جی اوہناں نے ساریاں کولوں پچھیا اور ایہدا فیر الٹیمیٹلی اوہناں نے کنکلوڈ کی کیتا، اوہدا ذکر ڈاکٹر نوید شہزاد نے اپنی کتاب ہے اوہناں دی، پنجاب کا لسانی مزاج جیہڑا ہے، اور کسے ریفرنس دے حوالے نال اوہناں نے لکھیا ہے کہ فیصلہ ایہہ ہویا کہ پنجاب وچ پنجابی دا نفاذ جیہڑا ہے یا اس نوں لاگو کرنا ہے، اوہ اک بہت بڑا اک سیاسی غلطی ہووے گی جیہڑا ہے۔ اچھا۔ لیکن ایہہ بڑی اک انٹرسٹنگ گل ہے کہ انگریزاں نے جو سلوک یا اس وقت the government نے جو، انگریزاں نے جو سلوک کیتا پنجابی نال، اوہ اوہناں دا ایہہ سلوک ساریاں زباناں نال ایہہ نہیں سی جیہڑا۔ میں مثال دیاں گا سندھی دی۔ اوتھے دے جیہڑے کمشنر سندھ نیں، اوہنے 28 اگست 1857، ذرا تاریخ نوٹ کرنا جیہڑا بڑی امپورٹنٹ ہے، کہ 28 اگست 1857 چ اک سرکاری فرمان جاری کیتا کہ اج توں ساری سرکاری خط و کتابت اور عرضیاں جیہڑیاں نیں اوہ سندھی وچ لکھیاں جان گیاں۔ اگلے دن ہی اوہناں نے اک ہور اک سرکولر کڈھیا۔ اوہناں نے کہیا جی سارے سرکاری ملازم جیہڑے نیں اوہ، اوہناں واسطے ضروری ہے کہ جی اوہ سندھی دا جیہڑا امتحان ہے اوہ پاس کرن۔ ایہہ 1857 دی گل؟ جی، میں 1857 دی گل کر رہیا۔ اور 1930، چونکہ اس وقت سندھ جیہڑا ہے اوہ بمبئی دا حصہ ہوندا سی، بمبئی اسمبلی چ اک سوال ہویا کہ جناب، اوہناں لوکاں دے ناں دسے جان جیہڑے سکھر بیراج تے کم کر رہے سی، اوہناں نے پنجابی چ سندھی دا امتحان دتا تے اوہ جیہڑے پاس نہیں سی ہو سکے، چیمہ صاحب، اوہناں نال تسیں کی کیتا ہے؟ اوہناں نے کہیا جی اوہناں دے اسیں سارے بندیاں نوں کڈھ دتا ہے جیہڑا۔ تو ایہہ انگریز جیہڑے نیں، اوہناں دی جیہڑی پالیسی رہی ہے، اوہ مختلف جگہ تے مختلف صوبیاں جیہڑی ہے اوہ ڈفرنٹ رہی ہے۔ 1880s میں سمجھدا اک بڑی امپورٹنٹ ڈاکومنٹ ہے۔ یاسر جواد صاحب مینوں کتے نظر آئے سی، پتہ نہیں ہے کہ نہیں۔ گورنمنٹ کالج دے پرنسپل ہوندے سی سر جی ڈبلیو لیٹنر۔ جنہاں دا مجسمہ وی عجائب گھر دے سامنے لگا ہویا۔ اوہناں دے ذمے ایہہ کم لگا، جس دا کہ تھوڑا جیہا ذکر وی ہویا، کہ تسی دسو کہ پنجاب دی جیہڑی تعلیم ہے، اوہدا مقامی زباناں چ جیہڑا ہے، اوہ کس طرح دی رہی ہے۔ اوہناں دی رپورٹ دا ناں سی The History of Indigenous Education in the Punjab Since Annexation and in 1882۔ ایہدا ترجمہ جیہڑا ہے اوہ یاسر جواد صاحب نے کیتا ہے، پنجاب میں دیسی تعلیم، اور پنجابی چ وی ایہدا ترجمہ ہویا۔ لیٹنر صاحب نے دو تن گلاں جیہڑیاں نیں اوہ بڑیاں امپورٹنٹ کیتیاں نیں۔ اوہناں نے کہیا جی اس وقت تے بڑی، ساڈے آن توں پہلے تاں بہت زبردست ایتھے تعلیم سی۔ ہر مسیت نال، ہر مندر نال، ہر دھرمسالے نال جیہڑا ہے اوہ مدرسے بنے ہوئے سی۔ اور طالب علماں دی بڑی تعداد جیہڑی ہے اوہ تعلیم حاصل کر رہی سی۔ اس ویلے اوہنے لکھیا جی کہ ایتھے سیکولر ادارے وی سی، سکول وی سی، جتھے مسلمان، ہندو، سکھ تے سارے جیہڑے آ اوہ اکٹھے پڑھدے سی۔ اچھا، ایہہ میں جسٹ، اک جیہڑا اوہناں نے 1849 دی گل کیتی، اوہناں نے کہیا جی پنجاب دے گئے گزرے ڈویژن چ جیہڑے اوہ سمجھدے سی کہ بہت ترقی دے لحاظ نال تھلے نیں، اوتھے وی 1783 بندیاں لئی اک سکول جیہڑا ہے اوہ موجود سی۔ لیٹنر نے جیہڑا سب توں بڑا امپورٹنٹ اوہدا میں سمجھدا کہ جے پوائنٹس وچوں اک پوائنٹ ہے، اوہنے محکمہ تعلیم نوں بہت رگڑیا۔ اوہنے کہیا جی کہ جو ساڈے کول سارے ریسورسز موجود نیں، لیکن ساڈے آن توں بعد جیہڑا ہے پنجاب دا جیہڑا تعلیمی سارا نظام ہے اوہ برباد ہو گیا ہے۔ اور اس توں بعد نے کہیا جی ایہہ محکمہ ایسا ہے کہ جیہڑا ریاست دا خدمتگار نہیں رہیا، ایہنے تے جھگڑے جیہڑے نیں اوہ پیدا کیتے نیں۔ اک گل جیہڑی کیتی اوہ میں انگریزی پڑھاں گا تاکہ اوہدے چ کوئی غلطی the chance نہ رہوے، جدھر اوہ اشارہ کرنا چاہ رہیا ہے۔ اوہنے کہیا، The fact is that direction of the education department has long been in the hands of both European and natives connected with Delhi. سو جیہڑی اسی فیر اوہ گل کردے آں کہ جی اوہ سارے جیہڑا ہے اوہ اردو نوں لے آئے، اوہدے چ اوور آل جیہڑا اک پورا اک ڈومیننٹ سی اس محکمے چ، اوہ سی جیہڑے دہلی دے لوک اور اس طرح دے اودھروں اوہ آئے سی۔ اک صاحب نیں جی بنگال دے سی، ڈاکٹر چٹرجی، اوہ ماہر تعلیم سی۔ 1908 وچ اوہناں نے پنجاب یونیورسٹی چ کانووکیشن چ اوہناں نے خطاب کیتا اور اوہناں نے کہیا جی کہ پنجاب جیہڑا ہے اوہ پنجابی لاگو ہونی چاہیدی ہے۔ ایہدا بڑا ری ایکشن آیا۔ سر محمد شفیع نے تے اس نوں کہیا بھئی توں تے ہے ہی مسلماناں دا دشمن ہے، توں ہے وی ہندو ہے، اوہ توں ہے وی بنگالی ہے۔ مسلم لیگ نے 1910 وچ باقاعدہ ایہنوں جیہڑا ہے اوہدے اس بیان نوں جیہڑا ہے یا مطالبے نوں کنڈیم کیتا۔ 1928 وچ انڈین نیشنل کانگریس نے کہیا جی کہ ہر صوبے دی اپنی سرکاری زبان ہونی چاہیدی ہے۔ قائد اعظم نے اس منگ نوں جیہڑا اوہ رد کیتا۔ 1937 مہاتما گاندھی نے مفت تعلیم دا اک مطالبہ کیتا اور اوہنے کہیا کہ جی مفت تعلیم لئی ضروری ہے کہ جی ایہدی تعلیم جیہڑی ہے اوور آل جیہڑا اوہ ماں بولی دتی جائے۔ لیاقت علی خان صاحب نے اس تجویز دی سخت مخالفت کیتی۔ اچھا۔